میرے ایتھے سب توں پہلے تے میں بھلیکھا دے چیف ایڈیٹر اور پورے پروڈکشن ہاؤس دے جناب مدثر بٹ صاحب دی بہت شکر گزار ہاں سمیل دے حوالے نال کہ اوہناں نے جگہ دتی۔ اوہناں نے اپنے تعلقات دے حوالے نال تے جیہڑے ہے نیں پال صاحب نال یا باقی، لیکن گمی فاؤنڈیشن بہت تھینک فل آ کہ اس رسالے نال جیہڑی ساڈی جڑت آ، اوہدے نال اس جگہ تے اک سوہنے آر دا پربند کیتا تے سارے جنے اینے وڈے وڈے ناں اکٹھے ہوئے۔ اوہدے بعد میں جذباتی ہاں بہت زیادہ، کیونکہ جیہڑے دو ناں جمیل پال صاحب اور الیاس گھمن صاحب، ایہہ اوہ ناں نیں جنہاں نے میرے پیو توں دیاں کہانیاں لے کے اپنے پرچہ کاریاں چ لکھدے رہے نیں۔ تے اج میں کڈی نصیباں والی ہاں کہ میرے نال ایہہ وی پیوواں دی جا ہیگے نیں۔ کیوں؟ اک تے میرے نال میرے اندر جیہڑا خون، جیہدے وچ پنجابی لکھتاں اور اوہ سارا میرے اندر آ، تے وقت اور ودیش نے یا پیو دے نہ ہون نے مینوں ایہو جیہے پیو ملا دتے کہ گو کہ میں اس طرح پنجابی زبان دے نال ٹرانسفارم ہو رہی ہاں تے ہوئی ہاں، سبجیکٹ جو انگریزی رہیا۔ پر تسی دیکھو کہ اس رسالے دے نال جڑن دے نال میں ایہناں دے نال جڑ گئی۔ بہت اچھا۔ اور ایہہ میرا، میں کہندی ہاں، میں پیورلی اس چیز نوں سمجھدی ہاں کہ کدی مینوں یاد ہے، میں کوئی جدوں 15-16 سال دی ساں تے جس طرح جمیل صاحب ہوناں نے اپنیاں تنخواہاں لائیاں پنجابی دے کم واسطے تے اکو پورے کاز واسطے، ایہہ کوئی چھوٹی گل نہیں، کیونکہ میں اپنے گھر چ اپنے بچپن، جوانی اور ٹاڈلرز ٹائم توں دیکھدی آئی کہ تنخواہ اک آندی سی تے سال دے بعد ابا جی دی، اور سال دے بعد اک ساڈا زمین دا ٹھیکہ آندا سی۔ میرے والد صاحب نوں میں خود دیکھیا، جدوں تک میں 12-13 سال دی ساں کہ اوہ پوری تنخواہ میری ماں دے ہتھ چ پھڑاندے سن، اوہناں کولوں سگریٹ دے پیسے لیندے سی تے فیر ایہہ جیہڑے آرٹیکل لکھنا، جرنلزم چ لکھنا، کہانیاں لکھنیاں، اوہ سب اوہ لکھ کے جیہڑے، پہلی گل کہ پنجابی دے تے خیر پیسے نہیں سی ملدے، فیر اوہناں نے انگریزی دے آرٹیکل لکھنے، فیر اردو دے آرٹیکل لکھنے، اوہ پیسے ملنے تے اوہدے وچ وی اوہناں دی کوشش ہوندی سی کہ میں اوہ نا اپنے اس زبان واسطے وقف کر داں۔ تے بالکل میں اس چیز نال ریلیٹ کر سکدی ہاں کہ کس طرح پال صاحب نے یا گھمن صاحب نے اس پنجابی دی تحریک نوں، پنجابی دے پورے سفر نوں، تحریک اک چھوٹا لفظ ہے ایہناں دے کم دے حوالے نال، جیہڑے اپنے 30-30، 40-40، 45-45 سال، پوری پوری زندگی وقف کردے نیں، کیونکہ میں ایہہ 5-6 سال توں اپنی زندگی وقف کیتی ہے کسے کاز لئی۔ صرف 5 سال نیں ہلے، ہلے میں صرف سفر شروع کیتا ہے، مطلب ایہہ میرا دوسرا چکر ہے پاکستان دا۔ تے میرے میاں دی بہت مینوں سپورٹ ہے، لیکن میں ہن جیہڑے پیسے لاندی ساں نا، مطلب اپنے برانڈاں دے کپڑیاں تے تے اوہدے، میں اوہ پیسے بچانے شروع کر دتے نیں کہ میں جی ہن پاکستان جانا ہے، اگلے ورھے جانا ہے، 2020 چ آئی تے 2021 دا سوچیا۔ تے اوہدے وچ میں سمجھدی ہاں کہ اوہ سوچ سی میری، تے مینوں خدا نے یا ایہہ پوری جیہڑی کمیونٹی آ، اوہنے اینا کو موٹیویشن دتی آ کہ اس سمیل دے وچ میں وی اپنا کجھ حصہ پا سکی۔ گو کہ اک ہوندا، ٹی ایس ایلیٹ کہندا نا کہ اسی پاسٹ نوں پریزنٹ، پریزنٹ نوں فیوچر نال کریے۔ سو I do believe, میں خود بہت ویژنری جیہی بندی ہاں، کہ پاسٹ نوں رکھنے آں، جس طرح میں گمی صاحب دی لڑی نوں، گمی صاحب نے فقیر احمد فقیر دی لڑی نوں دیکھیا، دوجی پیڑھی سی، تیجی پیڑھی اپنے ایہہ سارے جیہڑے ساڈے وڈکے بیٹھے نیں، وڈے، مطلب ایہناں دے واسطے تے قدآور شخصیت نہیں ہے، تے وڈے وڈے مینار نیں پنجابی دے۔ تے ایہدے بعد آندی ہے اگلی پیڑھی، اعجاز دی پیڑھی۔ میں اک موڈریٹر ہاں اس سارے دے وچ، اور مینوں اس گل دا فخر ہے، اور میں فیر اگین ایہی کہنی ہاں کہ پتہ نہیں کیہڑی کوئی ماپے دی یا پیو دی کوئی دعا لگ گئی کہ اوہنے چن لیا جا کے کہ نہیں، ایہہ میری اک کڑی ہیگی ہے جیہڑا ایہہ کم توڑ لوے گی۔ تے اوہ ٹر پیا کم۔ تے اعجاز نال میں، اعجاز بہت محنتی، بہت ہی کاما بچہ ہے، کیونکہ میں خود ایجوکیشنسٹ رہی ہاں، ایتھے وی پڑھایا اور باہر دے ملکاں چ اسی ملٹی کلچرل بچیاں نوں پڑھانے آں، او لیول، اے لیول، کالج دے وچ، چھوٹے سکول دے وی بچیاں نوں۔ سو سانوں نا اوہ چھوٹے ہوندیاں توں اوتھے جیہڑا سانوں پتہ چلدا نا، اوہ شاید ایتھے رہ کے نہیں پتہ چلدا۔ اعجاز نے جدوں میرے نال شیئر کیتا سی اپنا ایہہ سمیل دا پروجیکٹ، تے فرسٹ ٹائم ایہدی جیہڑی میری ٹیلیفون تے گل ہوئی سی، لندن چ ساں میں اودوں، اس ٹیلیفون تے گل تے مینوں کوئی چیز کلک کر گئی سی اور مینوں پتہ چل گیا سی، کیونکہ پچھلے سال جدوں میں آئی ساں تے جنے چنگے بندے سی، اوہ میرے توں پرے پرے رہے۔ کلیان ویر دی گل بڑی ستھری آ، پر تہاڈا ساریاں دا قصور ہے، تسی میرا اک سال بڑا بھیڑا کروایا جے۔ بہتا قصور وی کلیان دا۔ بہتا قصور ہی کلیان دا۔ ہن مینوں ایسا لگدا پیا کہ گمی جی انج تے انج تے، میں کہنی اچھا چلو کوئی نہیں، لیکن ایہہ وے کہ رب نے مینوں بڑا ظرف دتا ہویا۔ جے میں وڈے پیو دی دھی ہاں تے مینوں اسے طرح، اسے پروفائل نال بہیو we کرنا چاہیدا۔ سب ولوں دل وی صاف نے، پر جتھے پنجابی آئے، اور پنجابی نوں میں ایتھے ریلیٹ کراں گی، جیہڑا بٹ صاحب نے کہیا کہ اک لڑی چ اسی پرونا ہے سارے پنجابیاں نوں، دھڑے بندیاں توں آزاد ہو کے۔ ایہہ ہن بالکل میں ایگری کراں گی کہ لوہا گرم ہو چکیا ہے، لیڈر we آ چکے نے، لٹریچر we start ہو چکیا ہے۔ سمیل دا جیہڑا ایہہ گل کہی کہ سمیل کدی وی بند نہیں ہوئے گا، کیونکہ تھوڑا جیہا ریئلسٹک وی ہونا چاہیدا ہے۔ دیکھو، خواب ہوندا نا، سفنے والا بچہ سانوں مل گیا، اوہ ساڈا فیوچر ہے، اعجاز اور ریشم دی شکل چ۔ ریشم اور اعجاز اک پورا پیکج ہے، پورا پیکج پنجابی ادب واسطے، فکشن واسطے، ماشاءاللہ۔ اور ایہناں دے نال جیہڑا، مطلب، ایہہ گل بالکل صحیح ہے، کیونکہ جس وقت میں پہلے ہفتے ہی آئی ساں تے میں جا کے ماں جی ہوراں نوں ملی سی۔ میں ایتھے ضرور ایہہ گل کہواں گی کہ میری ماں پچھلی دفعہ ایوارڈ شو توں بعد 2 مہینیاں بعد پورے ہو گئے، تے پال صاحب دی والدہ دی شکل دی جیہڑی چہرے دی گولائی آ، اوہ ایگزیکٹ میری ماں آ گئی۔ اور I honestly feel like کہ میں پہلے ادھر جا کے اوہناں نوں ملاں، اور میں اوہناں نوں ملی ہاں۔ اوہدے بعد میریاں ایون جیہڑے پنجابی دے سکالرشپس دینے سی، اوہدے بعد چ سی۔ اوہ ایسی کوئی دعا اوہناں دی ملی کہ میرے کولوں اک دن چ تن تن فنکشن تے تن تن ایونٹ دے بعد، مطلب، میں پورے 2 مہینے چ ایہہ کم ہوندا رہیا۔ تے سمیل دی وی اودوں اسی سوچ ہی رہے ساں کہ اللہ کرے میرے جان توں پہلے ہو جائے، اسی ادھیاں ودھائیاں لے جائیے۔ میری خواہش سی کہ چلو اسی مل کے بیٹھ کے میں وی اس چیز دا حصہ بن جاں اج دے اس موقع دے۔ تے مینوں بہت امید ہے، ترجمہ کاری دا جیہڑا کم واقعی نہیں سی ہیگا، اور جس طرح سارے جنے ملائے نے، اور ترجمہ کاری the future we بہت ہے، کیونکہ گیپ بہت ہے نا۔ تے فیر ساڈے کول بچے ساڈے ایسے مل گئے جیہڑے کہ محنت کرن والے نے، کم کرن والے نے۔ اور تسی اگر ایہہ چ دیکھو، لپی انتر دا وی کم ہے، باقی وی، اور ساڈے نال جیہڑے جڑے نے لوک، ہن توں ہی ایڈوانس جیہڑے لوک خرید رہے نے، تے ایہہ رسالے نے، ایہہ پرچے نے بہت اگے جانا ہے۔ اور صرف ایہہ لہندے چڑھدے پنجاب تک نہیں ہوئے گا، ایہہ وی ہے کہ ایہہ انٹرنیشنلی ایہدا جیہڑا ہوئے گا، لے کے وی اسی جا رہے ہاں۔ اسی باقاعدہ اوتھے وی، انگلینڈ تے میں خود کراں گی، ایتھے سارا جو وی ہے۔ تے اگے ایہہ چلدا ہی رہنا ہے، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ وڈکے وی نال نے، جدوں وڈیاں دیاں دعاواں ہون اور بچے محنت کرن والے ہون اور آرگنائزڈ ہون۔ تے ساڈے اپنے دوست پرانے دا ذکر وی ایہنے کیتا ہے۔ تے بھئی نصیباں دی گل ہوندی ہے۔ جے کم میرے کول تے جناب، میرے کول ہیگا اک خاص طور دا مقناطیس، جتھے جتھے چنگا بیبا بندہ، اوتھے میں اوہناں نوں اٹریکٹ کر لینی ہاں۔ اوہ کوئی منے یا نہ منے۔ تے رب دا اک یونیورسل لا وی ہے، جیہڑا کہ میں بہت ایہدے تے بلیو کردی ہاں کہ جے تسی آرگنائز نے، نیت وچ اگر 5%، 2% یا 10% یا 0.01% کھوٹ آ جائے، تے قدرت دا وی کوئی نظام ہیگا۔ سو میریاں بہت دعاواں ہیگیاں اعجاز نال، ریشم نال، ایہہ اسے طرح محنت نال، مینوں تے 100 نہیں، 200% یقین آ کہ ایہہ اسے طرح محنت کرن گے۔ ریشم میری اپنی چھوٹی بھین ہے، میریاں بیٹیاں وی ہے، اور بزرگ نیں، اوہناں دیاں دعاواں نیں۔ ظاہر اے، باقی سارے جیہڑے ساتھی ایتھے چاچے چوچے سارے بیٹھے نیں، because we are just like a family. تے شغل وی نال لاندے نیں، سزائے صاحب نے وی کہیا، کلیان صاحب نے، ایہہ کیونکہ اپنے کرامت صاحب نے بڑیاں پیاریاں گلاں کیتیاں۔ ایس گل تے ختم کراں گی کہ موم بتی دے دوویں پاسیوں نئیں بلے۔ ایہہ موم بتی بل چکی اے اور اگے وقت نے ایہنوں بھانبڑ بنانا اے۔ بہت اچھا۔ اوسے طرح بھانبڑ بنانا اے جس طرح ساڈے پنجاب نے بھانبڑ بن کے، وڈا بھرا بن کے پاکستان نوں دسنا اے تے ساریاں نوں نال لے کے اسیں، صرف پنجابیاں نوں نئیں، باقی وی، ان شاء اللہ تعالیٰ میں ایسے طرح باہروں آندی رہواں گی تے میرے آخری ساہ تک میری کمٹمنٹ اے اپنے ماپیاں نال، اپنی مٹی نال، اپنی زمین نال تے اپنے آپ نال، کیونکہ ایہہ میری جڑاں نیں۔ تے میں حاضر ہاں سمیل واسطے تے خاص طور تے، کیونکہ میں دسیا میری اک جذباتی وابستگی اے ایہدے نال۔ مینوں انج ای لگدا اے جیہڑا کم، کیونکہ گیمی صاحب کوئی پرچہ کاری دا کم نئیں سی کر سکے، اور کجھ تھوڑے جیہے حالات وی سی، اوہ وقت وی سی، بچے وی پالنے، کجھ ہور ضیاء صاحب دا دور آ چکیا سی، بڑا بڑا کجھ اوہناں نے وی، مطلب اوس پیڑھی نے وی دیکھیا۔ تے ہن جے اسیں ایس جگہ تے ہاں تے جے فارن ایڈ دی لوڑ پیندی اے بھئی آپاں حاضر ہاں، ایسی کیہڑی گل اے؟ ریئلسٹکلی دیکھیا جائے تے رسالہ اگے جائے تے ان شاء اللہ۔ بہت بہت ودھائیاں اور خاص طور تے thank you but صاحب، تہاڈی جگہ دین دا اور سارا کجھ۔ بہت مہربانی، thank you so much.